گل والے ہوئے گل لکھاں والے ہوندے تے گل والے انو گل رڑک جاندی سورتال دنی سوالے تھے ہووے عشق سینے اگ بھڑک جاندی تے مجنو آہ مارے بچ جنگلاں دے تار لیلاں دے بنگلے کھڑک جاندی مر کے بچ اڈیک جو سردار سائیاں آوے یار تلاش بھی پھڑک جاندی تے مر گئے بچی اڈیک جو سردار سائیاں آوے یار تلاش بھی پھڑک جاندی نوجوان مودا ذکر چھیڑن لگا جنہیں نبی نو بغیر بیکھیاں عشق کر لیا نبی دا عشق کما لیا نیا صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے عشق جنہ دی ہڈی رچے تے ٹور دے اپنی ٹورے تے غیران دی گل او نہیں سنے دے تے کانے آنا دے ڈورے جدو ہجرت کر کے میرے نبی مدینہ طیبہ آئے نا ایک دن فرمایا آؤ صحابہ درہ مدینہ دی سیر کر کے آئے نبی پاک مدینہ طیبہ تو باہر آ کے مشرق والچیرہ انور کیتا اپنی قمیض دے بٹن کھول کے سینے تو کپڑا ہٹا کے نا لمبے سانس میرے نبی لے رہے علامہ احمد رضا صاحب صحابہ ویکھ دے رہے اگلے دن عصر دی نماز پڑھ کے سید عالم نے فرمایا آؤ صحابہ پھر مدینہ دی سیر کر کے آئے اسے مقام سے آ کے نبی پاک اپنے قمیض دے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا تو لمبے لمبے سانس لے رہے صحابہ ویکھ دے تیسرے دن پھر عصر دی نماز پڑھی نبی کریم اس مقام تے آ کے نا تے اپنی قمیض دے بٹن کھول کے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لے رہے تیسرے دن تے حضرت عمر فاروق تو نہ ہی رہا گیا تے عرض کی تھی کملی والے آ ادھر کیے میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن سرکار نے فرمایا صحابہ ادھر مشرق چے یمن دا شہر تے یمن دے شہر چے محمد دا دیوانہ واسد آئے اتھے آکے کھلوما میں رحمان دی خوشبو آندی ہے تے یہ سیال کوڑ دی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا فرمایا میں اتھے آکے کھلوما تے میں نو عاشق والو ٹھنڈیاں ہواما یوں دیانے صحابہ نو خیال آیا کملی والے آ تیرے پیچھے پتر تے اساں قربان کر چھڑے تن من دھن دیاں قربانیاں اساں لگائیاں مکہ چھڑ کے مدینے اسی آگے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونے مدینے لگے پیار کری جا رہے ہیں عرض کی تھی یا رسول اللہ کون ہے او کون ہے کملی والے آ قالید والی نے فرمایا صحابہ میرا ایک ایسا دیوانہ ہے او دیاں راتا جا کے گزر دیاں نے دن اونٹ چار دیاں روزے چ گزر جاندا ہے فرمایا اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ جدو لوگ روندے نے وہ حسد آئے جدو لوگ حسدے نے وہ روندہ آئے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرما دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے آئے ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جان
آندا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں یودیاں کر دے نے عرض کیتی کملی والے ایڈا یس کے آندا کیوں نہیں فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے اکھ لگے ماں دیاں خدمت پیا کر دائے عرض کیتی سونے او دا نا کی ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والے او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے میں دس دے فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتا کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بے جاؤ مدینے خبر ہو جاندی ہو عشق سچا ہوئے تے مدینے خبر بولو بولو مدینے خبر ہو جاندی ہے میرے آقا ادھر مدینے تذکرہ چھیڑ کے بیٹھے ادھر یمن خواجہ ویسے کرنی جد اونٹ چار کے شام ویلے گھر آن دینا تے روز آکے تے ماں دے قدم دبا کے کہنے اماں اجازت ہو پہ تے مدینے نبی ویخا اینو کہندے جے ماں دی قدر میری ملت دے نوجوانوں آج دے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جانا آج ماما روندیاں تے باپ کرلا دے ادھی رات ویلے پتر آج گھر آوے نا تے باپ پوچھے نا کتوں آئے تے آج دا پتر انج گھوری پا کے باپ والے ویخ دا کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دا ہی نہیں کتوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میں تو اڈی گل نہیں کر دا مونا ماما دی گل کر رہے ہیں جنہاں ماما روندیاں میرے کو لا کے کہہ دیا آسی صاحب تبیز لکھ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں جب ماں دی قدر پوچھنی ہے کسے اس کو پوچھے جدی ماں ٹر گئی اور رات نو سرانے اچھا سر دے کر دے کہہ احمد رضا صاحب چند دن پہلے کہ بابا جی میرے کو بیٹھے تھے میں بابا جی نے پوچھا بابا جی زندگی کیویں دی گزری بابا جی کہنے لگے آسی صاحب اپنی تے دکھاں تے غربت ہی گزر گئی پر ہون رب دا شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ ٹر گیا کوئی امریکہ ٹر گیا رب نے کوٹھیاں بھی دے دیتیاں کاراں بھی دے دیتیاں میں کہا بابا جی کو زندگی دی حسرت ہوئے کہنے لگے آسی صاحب کوئی حسرت نہیں تے آنکھ بچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کوٹھی وے کہ کدے کدے دل کردے کدے ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا اور پچھونا کنو جنہ دیاں ٹر گئی عید دے دن آجا رب کعبہ دی قسم دنیا خوشیاں منا دی ہوندی تے جنہ دے ماں پہ ٹر جاندے اور قبرستان چ ماں پہ دی قبراں تے بیٹھ کے روندے ہوندے خوشی آ گئے تے یاد انہاں نے پھر بھی ماں پہ ہوندے تے رب کدے دکھ دے وے یاد انہاں نے پھر بھی ماں پہ ہی ہوندے پچھونا کنو جنہ دے ٹر گئے آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دین ماما باؤنے اے ماما باؤنے ماما دے کلے سے فریاد لے جاندے پر مویا والے رو رو آپے چپے کر جاندے اے مویا ماما والے رو رو آپے چپے کر جاندے اس مٹھے میوے دا ادب کر لو اور نہیں تے پوچھ کسے یتیم کو کوئی کسے دے بچے نو تھپڑ مارے جھڑک مارے تے بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا تے جدا ابو ٹر جے او کینوں دسے پوچھ کسے یتیم کو
وہ پیو اپنے جونتے ہون تے بچہ بازار چ گزرے تے بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے ہی میرے نے. جد باپ کر صاحب دے والد گرامی 3 ماہ ہو گئے کہندے نے کہ میرے والد صاحب دنیا تو ٹر گئے. اللہ انہاں دے درجات دی بلندی کر. اللہ نبی پاک دے ابو جان دا صدقہ انہاں دے درجات بلند فرمائے تے قبر منور کرے. پیو اپنے جوندے ہون تے انج لگدا ہے جویں سارے بازار دے کھلونے میرے نے, جویں ساری دنیا ہی میری ہے. باپ ٹر جان تے انج لگدا جویں آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں. باپ ٹر جان انج لگدا ہے کہ میرا دنیا چ ہے ہی کوئی نہیں. اللہ انہاں نو سایہ نو سلامت رکھے. میں گل نہ کیتی میرا گزارا نہیں ہونا یار. نبی پاک نو ایک دن ابو جہل نے پتھر ماریا, خون نکلے تے میرے نبی روندے کعبے چ آ گئے. سارا دن کعبے ول ویکھ کے میرے آقا رو کے کہندے نے میں کینوں دکھڑے سناؤں تے سرکار کہندے نے انما اشکو بسی وحزنی الی اللہ. اے میرے مولا میں تینوں سنانا آیا. شام تک میرے نبی بیٹھ کے روندے رہے. شام دا ویلا تے چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی. امیر حمزہ فرماندے رونی کیوں ہے؟ نوکرانی رو کے کہن لگی اج کعبے کھلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جہل نے مارے آئے. نالے نوکرانی رو کے کہن لگی اج دا باپ زندہ آندا لوکیاں نو یتیم سمجھ کے نہ مار دے. اج کدی او بی ماں زندہ آندی اج نوکراں چ کلیاں بیٹھ کے نہ روندا. چاچے دا خون کھلیا جا کے ابو جان دے سر وچ کمان ماری. او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا. فرما دے سونیا رونا میں تیرا بدلہ لے آیا. ربی لکھدا میرے نبی چاچے دے باز چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, اج میرا کوئی بابا نہیں, اج کدے میرا بھی باپ زندہ آندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے. اج کدے میری بھی ماں زندہ آندی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا. پر میں کی کراں جے میرا باپ بھی کوئی نہیں, اج میری ماں بھی کوئی نہیں. اے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا بیلا کہ باپ مرے محمد بادشاہ تے مک جادا جے میلا. باپ مرے تے محمد بخشا مک جادا جے میلا. انہاں نے پوچھ کے زندگی گزاریا کرو. رب کعبہ دی قسم پوتا اچھا بول پوے نا کلیجہ پھٹ جاندا جے ماپیاں دا. انہاں دی قدر کرو جنہ دے زندہ نے. نوجوانوں حضرت خواجہ ویسے کرنی شام نو روزہ کے ماں دے قدم پکڑ کے کندرے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھا. میرے سیالکوٹ دے اندر ایک خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریریں فرما دے سن جدو میں جلسے تقریر کرنے جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دے تے میرے نام دے نام لوگ القابات لکھ دے. خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامعہ العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے. اے جلسہ سنن آئے نا اے جدو تسا گھر جانا تے ویکھو ماما جاگ دیا ہوندی. میں ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے رسول دی. علامہ قاری احمد رضا صاحب ایک دن میں جلسہ مکا کے گھر گیا. میں اپنے گاؤں دی گلی چو گزریا تھے. رات تقریبا 2:30-3 بجے دا بابا گولا جی ٹائم سے سردیاں دی رات. ایک مائی وڈیری میں دروازے چ گلی چ بیٹھی ویکھی. میں روکے نہ تے میں پوچھا میں کیا اماں جی رات نو اس ویلے گلی چ بیٹھے ہو؟ وہ مائی نے میں نے جواب پتا کی دیتا کہندی حافظ جی منڈا جے کام تو نہیں نہ آیا. رات 2:30 بجے دا ٹائم تے سردیاں دی یخ رات. جیڑی ماں نو چھڑکا مار کے بلا لیندے ہو نا تے جیڑے ابو نو ہوں کر کے بلا لیندے ہو.
مینوں ممبر والے رسول دی قسم ہے، میں سردیاں دیا دھنداں دیا راتاں چ چٹیاں داڑیاں والے بابے سڑکاں تے کھلوتے ویکھے نے۔ تے میں پوچھنا نا کہ رات نو بابا جی اس ویلے کیوں کھلوتے؟ تے بابا جی مینوں کہن لگے منڈے فیکٹری اوور ٹائم لانا سی نا، اجی آیا نہیں تے میں خیال آیا کتھے گلیاں چ کلا آوے گا، میں سڑک تو جا کے لے آواں۔ او یار جنہیں ماں پیو نوں جھڑکا مار کے بلا لیندے ہو نا، کدے رات نو تسی لیٹ آؤ نا تے انہاں نوں تواڈے باج نیند تے نہیں آوندی، انہاں نوں گرم بستریاں چ سردیاں دی راتاں تے تواڈے باج نیند نہیں آوندی، انہاں دا خیال رکھیا کرو۔ مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں ادھی رات ویلے جدو جا کے دروازے تے جے ہاتھ رکھنا تے اندروں میری ماں دی آواز آؤندی ہے وے جوس با آ گئے۔ تسی سمجھے نہیں، او باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، اشتہاراں تے اے جڑے بڑے نام لکھدے نے، لوگ ہاتھ چومدے نے، پر گھر چو جڑی وڈیری جی ان پڑھ تے پینڈو جی ماں ہے نا، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤندا، او ماں نو یوسفہ کہنا بھی نہیں آؤندا، او بس پیار نال پینڈو جی ماں کہندی ہے وے یوسفہ وے آ گئے۔ فرماندے سن ادھی رات ویلے ہور کیڑے پیار نہ یوسفہ کہندی ہے کلیجہ ہی ٹھنڈ پا دیندی ہے۔ اینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بد صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون، پر جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، ایک باری ماں ٹر گئی نا پھر تو دیواراں نہ لگ کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں ماں بلاندی سی۔ مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا، گلی چ پہ روندے سن، کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا ملے ماں وڈیری ٹر گئی چپ کر جو، تے رو کے فرما دے ماں تے جانا سی، رونا تے اس گلوں جوسبا کون آکھیا کرے گا، اور کون جوسبا آکھے، کون کلیجے ٹھنڈ پاوے، انہاں دی قدر کر لو، یہ ٹر جاون تے انہاں ورگا کوئی نہیں جے بلاندا، انہاں ورگا کوئی نہیں جے زمانے چ بلاندا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں معمرے ماں پہ مکینے پیر مرنے بیڑا ویلا تے باپ مرے محمد بخشا اے مک جاندہ خواجہ ویسے کردی شاہ بلے ماں دے قدم پھڑ دینے عرض کر دینے اما اجازت ہوئے نبی وے خاما ماں اکھاں تو نبی نہیں فرما دیان یہ پترہ تو چلا گیا میں مرگی کون سامبا لے گا ماں کہہ دیئے وے نا جاویں وے پترہ نا جاویں ایسا ماں دا فرما بردار چپ کر جاندہ ہے ایک دن اونڈ چار کے گھرے آئے ماں دے قدم پھڑ کے رہی جا رہے کہنے لگی ماں آج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا آج عشق دا بھامبڑ بڑا تیز ہے میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلہ سن دینے عثمان دے علی ہر ویلے یار دے کول بیٹھ دینے عرض کی دی ماں اجازت دے نبی بے خواں آکے تینوں بھی دسا دو سارا جگ بناون والے نے اپنا یار کنا کو سونا بنایا پتر تے نا فرمان بھی ہوں تے ماما نو سونا ہی لگ دے تے جے ہووے فرماوتا کری صاحب عثمان نے قدمہ دو پڑھ کے سینے نہ لایا تے ماں کہنے لگی رونا تے جا نبی ویکھیا انہوں ہور کی چاہی دا سی اٹھ کے دوڑے نا تے ماں نبی نہیں سی اکھا تو ماں دا ناس بیدار بی بی ماں کہنے لگی وے اویس وے پتر ٹر چلے ہیں پر میں سنے ہیں کہ 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 ہوندے لگ دینے 8 پیران دا ویلا دینیا تے دوڑ دا جامی تے دوڑ دا آمی تے جے نبی مل پہ تے بے خامی تے نہ ملے تے اڈیکی نہ تے پوندے پیری واپس آ جی دھیان رکھی وے پیچھے ماں پہ اڈیکا کر دیا واہ ماں تیرے عظمت تو صدقے ماں کہہ لگی جلدی آ جائی ماں اڈیکا کر دی ہوئے گی خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا نوجوانوں کھانا بنا کے ماں دے سرانے رکھیا ٹرن لگے تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے رو رو کے کہنے نے اماں دعا کری سونا گھاری مل جاوے نوجوان نے ادھر خواجہ ویسے کرنی یمن چٹورن لگے ادھر مدینے اما شاہ فرما دیا سرکار اپنے حجرے جو باہر تشریف لگے
دروازے جا کے نبی کریم مڑ کے فرمانے لگے عائشہ میں ذرا باہر چلیا تے میرا ایک مہمان تے پرونا آوے گا تو آوے تو انہوں جان نہ دے وہ منوں ویکھن آ رہا تے میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے مدینے والے آ رہے رو کے کہتے نے یادا انہیں سادے دے ایک باری تیرا یار بے خیامہ دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے لوگوں پہلا جی چھلے پہ گئے اڑ دی کھل دا لباس پھٹ گیا بالا وچ دھوڑ پہ گئی جڑے ویلے مدینہ دیاں دیوانہ نظری آیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیوانہ چم دینے مدینہ دی مٹی چم کے سینے نال لاندین نکے نکے بچیاں نو سینے لگا کے رو دینے فرما دینے بچیوں میں تو آڈی عظمت دوباری جاواں اونا ہوا مچ سا لیندے ہوں جتھے میرا ماہی سا پیا لیندہ آئے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے عذاب نہ دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے عرض کر دنے اما جی کچھ ہوا دے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کر دنے اما جی امن چو نبی دا ویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجے آواجے میں سرکار دی دید کرنے آیا اما عائشہ فرما دیا میں آنا والے آیا کہ سرکار دے گھر کوئی نہیں خواجہ بھیس دھڑا مارے کے رونے لگے پہ عرض کر دنے یا اللہ کیڑا گناہ ہو گیا ہے ساری زندگی اٹھی کام کردہ رہے ہوں جاواں گا یار بیس کے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی جی بہ جاؤ تھوڑی دیر اٹھی کلے سرکارے آ جانے میں عرض کر دنے اما جی اٹھی کام کی میں اینا بے لائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھی کام کر دی ہے عرض کر دنے اما جی ذرا پردے چے ہو جاؤ نبی تے نہیں ملے میں جاندی بارو بیڑائی بے خجاواں جتھے میرا ماہی بس جائے اما عائشہ فرما دیا ماں پردے چے ہو گئی اندر کبھی کھریا بالا بالا آیا او دے بالا وچ دوڑے پیراں وچ چھالے میں اونٹ دی کھلدا پھٹیا لباس آگے نکیاں نکیاں چیزاں چمدائے نالے بیڑے نو چمدائے نالے دیواراں چمدائے اما عائشہ فرما دیو دی حالت بے کہ نبی رون لگے پئی او روندہ روندہ باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیٹھے آؤ کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس دائی ملنے آیا سٹر چلے آؤ سنے آؤ میں کچھ نہیں منگ رہو ایک کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا یا بے اپنے عاشقاں دی گنتی کریں بیچ میری بھی گنتی کر لیں میری گنتی کرنے اما عائشہ فرما دی روندہ ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اپنے حجرے دے اندر آکے تھے جب ایک کے فرما دینے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو کے عرض کی تھی کملی والا تیرا کوئی اللہ تعالیٰ انہا دے درجات دی بلندی فرمائے اما عائشہ عرض کر دیا کملی والا تیرا کوئی عاشق آیا سی او دا نا او ویسی میرے آقا نے فرمایا عائشہ کیوے دا سی عرض کر دیا سونیا او دے وال بکھرے تے والاں وچ دوڑ تے پیراں وچ چھالے تے اونٹ دی کھل دا پھٹیا لباس سونیا کو درویش سی لگدا کدھروں دور ہوئی آیا سی سرکار رو کے فرماتے نے واہ آن والیا آپ ٹر گیا تے خوشبوواں محمد دے بیٹے چھڑ گیا ہے سرکار نے فرمایا صحابہ دوڑو کو میرا ویسے ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گیا فیصل آباد نوجوانوں قرب و جوار تو آمن والے ہو آج شام نہ پئی تھی ویسے گھر بھی پہنچ گئے نبینی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی نا
تے اماں کہندی بے ویس آ گیا دکھ نال بولیا ہی نہ گیا اماں کہن لگی بے نبی بے خایا رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگدا روندی ہی مر جانا ہے اماں کہن لگی وے ہویا کی یار عرض کی تھی اماں نبی دے گھر نہیں ملے ماں کہہ دیا وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھرے ماں دبے ادب نہ ہو جاواں اماں نے پھڑ کے سینے نہ لا لیا ماں کہن لگی وے رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے بے ویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلان کرے گا پھر نبی تیریاں گلان کرے سارا جگ تیرا بجی دیا گلان کر دئیو نبی تیریاں گلان کرے گا توڑے فیصلہ بات دا سائی سردار حسین سردار عشق رسول نے آکھا سی کوئی کول رہ کے جادو گھر آکھا ابو جال نبی دا گوانڈی ابو لاب نبی دا گوانڈی پر نبی نماز اللہ جادو گھر کہندے سن سائی سردار کہندہ کوئی کول رہ کے جادو گھر آکھا تے کوئی دوروں درجے لے جانا ادھر محدث اعظم پاکستان فیضان محدث اعظم پاکستان فیضان محدث اعظم پاکستان حضرت مولانا محمد سردار احمد رحمت اللہ علیہ زندہ بات بچہ کہہ رہے ترنم نہ سنا دوں آج پورا سنا دینا میں کدے پڑھیا نہیں پہلی بار سنا مالا سبحان اللہ سائیں سردار کہندہ کال حال دکھی مثال دیوان کال حال دکھی مثال دیوان ہووے عشق سینے پتہ لگ جاندہ تے مجنو ہمارے بچ جنگلاں دے تے پتہ لیلا دے بنگلے لگ جاندہ تے مجنو ہمارے بچ جنگلاں دے پتہ لیلاں دے بنگلے لگ جاندہ کوئی کول رہ کے جادوگر آنکھے کوئی دوروں درجے لے جاندہ ادھو رہندہ ہی ککھیں سردار سائیاں جدوں اپنا ایک ککھ نہ رہ جاندہ تے بابا بلے شانے دا ترجمہ جے فرمایا آپ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نہ قراوے خدا کہ جتھے چاوے جکا دے عاشق دا سر نئے کعبہ تے نہ کربلا وے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا نوجوانوں تھکے تے نہیں بھائی ایک بسم اللہ
بڑا خوش طبع ادوں دا میں احساس آ انہوں نے چھڈیا تسی مینوں گوار وا چھڈیا اے میرے سائیاں دا کرم ہے احساس آ کے ادوں دا پوچھ لو سارے مجمع نوں قاری صاحب کہہ رہے ہیں میں تے انہاں نوں ہسا رہا سا تساں آ کے مینوں روا دیتا ہے اے مائیاں ہوندیاں سن نہ وڈیریاں جدوں ساڈیاں ماواں وڈیاں وڈیریاں دادیاں تے او چولہے وچ تانوں پتہ نا لکڑی رکھ دیا سن تے پھر اگ لانی تے پھر ساری اگ تھک جانی ہن میں آسان کر تساں کدے غور کیتا اپنے بچپن جڑے وڈیرے بزرگ نے انہاں نوں تے پتہ ہوگا جدوں مائی نے چولہے 'چ لکڑی رکھنی تے لکڑی گلی ہوندی سی نا تے پھر لکڑی جڑی اگلی سائیڈ چولہے چونی تے پچھلی سائیڈ تو پانی نکلدا سی پانی نکلدا لکڑی سکی نہ ہوے جدو عشق دی اگ دیتی جاندی ہے پھر پانی نکلدا ہے جدو عشق دی اگ لگے پھر اکھاں چوں پانی نکلدا پر لکڑی خشک نہ ہو گئی ہوے کو تھوڑا اندر نمی ہوے صحیح پھر عشق دی اگ لگے تے اکھاں چوں پانی آ ہی جاندا ہے حضرت پیر سید ارشاد رحمت اللہ علیہ فرما دے عشق لگا سی کھیڑاں کھیڑ دینو کھیڑاں بھول دیا بھول گئیاں میری کی سی ادھر بھولے لوالی انہوں ویخدیاں کھل گئیاں کجل پایا سیار دے اے ویکھنے لئی ہنجو ڈل ڈل گئیاں کہ علی حیدر شاہ علی میں نہیں رلدی کئی سونیاں رل گئی